اج دا جیہڑا ٹاپک ہے، بڑا کرارا جیہا تے کرسپی جیہا۔ کیوں؟ کیونکہ اک ہور سافٹ ویئر اپڈیٹ ہو گیا۔ اور ایہہ جیہڑا سافٹ ویئر اپڈیٹ ہویا ہے، ایہہ کسے حکومت دے مخالف دا نہیں ہویا کہ جیویں ہوندا کہ فلانے بندے نے حکومت دے خلاف کوئی گل بات کر دتی تے حکومت نے پھڑیا تے لتر پولا کیتا تے صرف جیہڑا سافٹ ویئر ہے اوہ اپڈیٹ کیتا تے وچ نویں ہارڈ ڈسک پا دتی۔ نہیں۔ اور نہ ہی کسے صحافی اور نہ ہی کسے social media content creator the ہویا سافٹ ویئر اپڈیٹ، بلکہ جناب والا، اس واری جیہڑا نا اوہ وفاقی جیہڑے وزیر نیں، اوہناں دا ایہہ سافٹ ویئر اپڈیٹ ہویا، نظام دین۔ اوہ نظام دے خلاف اٹھن والی آواز یکدم بدل گئی۔ جیہڑا کل تک نظام دیاں خامیاں دے اتے دہائیاں دیندا پھردا سی، اج اوہی اوہناں دیاں جیہڑیاں تعریفاں اے، اوہ کردا پھردا اے۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی بالآخر لائن دے اتے آ گئے نیں۔ اور کل تک جس سسٹم نوں کہندے سی نا کہ تباہ ہو گیا ہے، یہ سسٹم جو ہے نا وہ بوسیدہ ہو گیا ہے، اج اسی دے سامنے ڈھیرو ڈھیر ہوئے پئے آ۔ اور صرف ڈھیر ہی نہیں، بلکہ اسی تباہ شدہ اور گلے سڑے نظام دے اتے چلن واسطے مکمل طور دے اتے کہندے نیں کہ ہم تو رضامند ہیں۔ ہن سوال ایہہ پیدا ہوندا ہے کہ ایہہ ملک، ایہہ جیہنوں کہندے آ کہ آکھے جی ایہہ سسٹم نہیں ٹھیک، ایہہ نظام بدلنا ہے، فیر یکدم کہہ دیندے آ کہ جی ملک ٹھیک ہے۔ کی ایہہ ملک ایداں ہی چلدا رہوے گا؟ کی ایہہ ناقص نظام ساڈیاں جیہڑیاں آن والیاں نسلاں نیں، ایہہ اوہناں دے وی جیہڑا نا اوہ مقدر ہوئے گا اوہناں دا؟ مینوں تاں لگدا کہ بھائی ایداں ہی ہو رہیا اے، ایہہ ایداں ہی چلنا اے، کیونکہ ملک دا ایہہ تباہ شدہ سسٹم جیہڑا نا اوہ اگے چل ہی نہیں سکدا، کیونکہ ہن ہی تاں سسٹم کھڑا ہویا اے۔ نظام بدلن دی کوئی ضرورت نہیں ہیگی۔ اگر نوجواناں نوں کچھ نہیں ملدا پیا تاں کی ہو گیا؟ کوئی گل نہیں، کون سا آسمان سر پہ گر گیا ہے؟ کچھ نہیں ہوا۔ ایہہ نظام ایداں ہی چلنا اے، حکمراناں دیاں عیاشیاں ایداں ہی رہنیاں اے۔ ایہناں نوں ساریاں مراعتاں ملنیاں نیں، عیاشیاں ملنیاں نیں، ٹھیک ہے نا؟ اور بھاری بھرکم جیہڑیاں تنخواہاں نیں، اوہ وی باقاعدگی نال ایہناں دے اکاؤنٹس دے وچ آندیاں نیں۔ اوہ صرف تہاڈے میرے ورگے ہوندے جنہاں دیاں تنخواہاں 10 تاریخ توں بعد آندیاں، ایہناں دیاں پہلی تاریخ نوں ہی ٹھک کر کے اکاؤنٹ دے وچ۔ ہر سال اربوں روپئے دے ترقیاتی فنڈز وی جاری ہوندے نیں۔ وڈیاں وڈیاں چمکدیاں ہوئیاں لشکارے ماردیاں گڈیاں، اور ایہناں گڈیاں نوں چلاؤن والے فیر جیہڑے لکھاں روپئے جیہڑے فیول نیں، اوہ وی ساڈی جیب چوں جانے نیں۔ اوہ کیہنے بھرنے آ؟ اسیں بھرنے آ، تسیں بھرنے آ۔ اور فیر آخر اس نظام نوں بدلن دی ضرورت کاہدے واسطے؟ جدوں عوام مہنگائی تلے پسدی پئی ہووے نا، اور حکمران طبقہ عیش و عشرت دے وچ مگن ہووے، تاں فیر جناب والا اوہ جیہڑا سسٹم ہے، اوہ فیر دنیا دا بہترین سسٹم ہوندا ہے۔ آہ کچھ دن پہلے دی گل ہے، جدوں ایہی وزیر داخلہ نویں صوبیاں دی تشکیل دا جیہڑا اک نواں، جیہنوں پنجابی چ کہندے نا چوہا چھڈنا، ایہہ چوہا چھڈیا گیا سی، یعنی اردو چ شوشہ کہندے ایہنوں، شوشہ چھڈیا سی۔ اور اوہ ملکی نظام دی تباہی اور نااہلی دا سرعام رونا روندے پئے سی۔ سمجھ لو کہ بس اکھاں چوں، محسن نقوی صاحب دیاں اکھاں چوں صرف آنسو نہیں باہر آئے، باقی دل اوہناں دا خون دے آنسو روندا پیا سی کہ بھئی ایہہ سسٹم کولیپس کر گیا۔ لیکن اوہناں دے بیان توں جیویں ہی اقتدار دی جیہڑی راہداریاں نیں، اوہناں دے وچ آیا زلزلہ تے مچی ہلچل، اور نون لیگ اور پیپلز پارٹی نے فیر کیتا سخت ردعمل اختیار اور اکھاں دکھائیاں، ڈیلے کڈھے باہر، تے جناب والا موصوف فوراً پچھے ہٹ گئے کہ بھئی یہاں تو میری دال نہیں گلنے والی، اب کیا کروں؟ کہہ تاں میں بیٹھا واں، نکلنا وی میں جاندا واں۔ اوہناں نے فیر بغیر کسے ہچکچاہٹ توں، اوہناں نوں پتہ ہے کہ ویسے ایتھے وڈے وڈے بندے you turn لے لیندے نیں، اگر میں وی کوئی you turn لے لیا تاں کی ہو جائے گا؟ اوہناں نوں پتہ ہے کہ پاکستان دی تاریخ دے وچ اک تاریخی you turn we ہوندا ہے جیہڑا لینا چاہیدا ہے۔ اگر تسیں جنا وڈا سیاستدان بننا چاہندے آ تاں تہانوں اونے وڈے وڈے you turn لینے پین گے، ٹھیک ہے؟ سو جناب والا، اوہناں نے اک you turn لے لیا اور اس رویے دے اتے فیر کیتیاں صفائیاں پیش کہ وہ میرے منہ سے سلپ آف ٹنگ ہو گیا تھا۔ ٹھیک ہے، وزیر داخلہ فرماندے نیں کہ وہ میرا بیان جو ہے نا وہ حکومت کے خلاف نہیں تھا اور میرا بیان کوئی حکومت دے خلاف چارج شیٹ نہیں سی، میں تاں صرف نظام دیاں کوئی چند چیدہ چیدہ خامیاں دی نشاندہی کردا پیا سی۔ میں ذرا غور کیا میں نے کہ نظام جو نا وہ کہاں کہاں خراب ہے، تے میں فیر اٹھ کے سویرے اوہدے بارے کہہ دتا۔ واہ واہ صاحب جی واہ۔ بس بھئی بس، زیادہ بات نہیں چیف صاحب، آج کے بعد ملاقات نہیں چیف صاحب۔ ایہہ جیہڑی عوام ہے، ایہہ ہن سارا کچھ سمجھدی ہے۔ جدوں آپدی کرسی دی گل آئی تاں اوہدے اتے اک آنچ وی آن دا جدوں خدشہ لگیا تے فوراً کہہ دتا کہ جی میں تو معصومانہ نشاندہی کردا پیا سی۔ وزیر داخلہ صاحب ہن فرماندے ہے کہ کابینہ دے اجلاساں دے وچ انہاں دی حاضری جیہڑی ہے اوہ 70% دے قریب ہے۔ کون کہندا ہے؟ مینوں دسو، میرے اگے لے کے آؤ۔ کیہڑا بندہ کہندا کہ میں کابینہ دے اجلاس دے وچ نہیں جاندا؟ میں ہی تاں ہیگا واں جیہڑا کابینہ دے اجلاس وچ جاندا ہے۔ میری حالت ویکھو، راتاں دی نیند حرام کیتی ہوئی ہے میں اپنی اس ملک اور قوم دی خدمت واسطے۔ کابینہ دے اجلاس دے وچ 70% جیہڑا میری حاضری ہوئی پئی ہے۔ اور نال ہی نال انہاں نے، جنہاں لوکاں نے انہاں دے اتے طنز کیتا کہ سوال وی کیتا گیا انہاں دے کولوں، اک تسی ویڈیو وی دیکھی ہوئے گی کہ اوہ تنقید ہوندی پئی ہے تہاڈے اتے کہ تسی 30 سال دا سفر صرف 3 سالاں دے وچ طے کر لیا۔ تے ایہدے جواب دے وچ مسکرا کے انہاں نے کہیا کہ جی شکریہ، جنہوں نے بھی میرے بارے میں یہ بولا ہے۔ ایہہ سوچن والی گل ایہہ ہے، ایہہ ہاسی مذاق دی گل نہیں ہیگی۔ ہن تاں اس نظام تے ویسے ہاسا آندا ہے۔ ایہہ جیہڑا شکریہ کیتا جا رہیا ہے، ایہہ کس گل دا ہے؟ کی اس غیر معمولی اور تیز رفتار ترقی دا ایہہ اعتراف ہے؟ ایہہ سسٹم بہندا پیا ہے کہ سسٹم کھڑا ہوندا پیا ہے؟ ایہہ وی ذرا دسیو۔ ایہہ سسٹم خراب ہوندا پیا ہے یا سسٹم زندہ ہوندا پیا ہے؟ اس نااہل اور بوسیدہ نظام دی بدولت تاں انہاں نے 30 سال دا سفر 3 سالاں دے وچ، مختصر دے عرصے دے وچ طے کر لیا۔ ہن تسی آپ سوچو، میں تہانوں کچھ نہیں کہندی، تسی آپ سوچو، ایہہ نظام وزیر داخلہ واسطے کداں برا ہو سکدا ہے؟ محسن نقوی دا ایہہ دعویٰ وی سامنے آیا ہے کہ کچھ عناصر انہاں دے اور وزیر اعظم شہباز شریف دے درمیان جیہڑے تعلقات نیں نا، بڑے اچھے پلیزنٹ قسم دے تعلقات نیں ساڈے۔ دیکھو، کوئی بندہ ہے جیہڑا ساڈے تعلقات خراب کرن دی کوشش کردا پیا۔ اور انہاں دا ایہہ کہنا ہے کہ ایسے عناصر جیہڑیاں خواہشاں نیں نا، ایہہ کدی پوریاں نہیں ہون گیاں۔ میں اور شہباز شریف صاحب اک مٹھی برابر ہاں، ساڈے وچ کوئی دریڑ پا جاوے، یہ ہو نہیں سکتا۔ اوہ وڈے وڈے دعویاں دے نال نال ایہہ کہندے آ کہ جو لوک ایہہ کرنا چاہندے آ نا، اوہ ایہہ موجودہ حکومت جیہڑی نا، اوہ ایہہ سوچدے آ کہ بھئی ختم ہو جائے گی۔ نہیں، ایہہ جیہڑی موجودہ حکومت ہے، ایہہ آپدی آئینی مدت لازمی مکمل کرے گی۔ اور انہاں دے مطابق وزیر اعظم شہباز شریف آئندہ 5 سال تک آپدے عہدے دے اتے برقرار رہن گے۔ اور انہاں دا پیغام صاف صاف ہے کہ ایہہ مجوزہ نظام کتے نہیں جاندا پیا، ایتھے ہی ہے۔ ٹھیک ہے، جیہڑے لوکی خوش ہوندے پئے سی نا کہ شکر ہے اب یہ تو جان چھٹے گی انہاں دے کولوں، سو لہٰذا ایسا نہیں ہے، ایتھے ہی نیں سارا کچھ۔ اور پوری آپدی 5 سالہ مدت مکمل کرے گا ایہہ سارا سسٹم۔ وزیر داخلہ صاحب کہندے آ کہ جی ساڈے وزیر اعظم دن دے وچ 14 توں 16 گھنٹے، اوہو ہو، 14 توں 16 گھنٹے مسلسل کم کردے۔ ایہدے وچ کوئی شک نہیں ہیگا، وزیر اعظم شہباز شریف صاحب بڑے مصروف رہندے نیں، نظر آندا انہاں دا کم۔ کون کہندا کہ کم نہیں کردے؟ نظر آندا پیا کم۔ اوہ فرماندے نیں کہ اسی FBR دا ریونیو ریکارڈ حد تک ودھا دتا ہے اور اسی معاشی جیہڑی جنگ ہے اوہ جت لئی ہے۔ اسی سفارتی سطح دے اتے وی واہوا جھنڈے اپنے گاڑ دتے ہے۔ کامیابیاں جیہڑیاں نا، اوہ تسی دیکھ لو، چیکاں کوکاں مار کے کہندیاں پئیاں کہ پاکستان دیکھو کتنا آگے جا چکا ہے۔ اگر وزیر اعظم نوں اک بہترین اور ٹھیک نظام مل جاندا تاں اوہ اس ملک نوں 100 گنا زیادہ تیزی نال اگے لے کے جا سکدے سی۔ بس اوہ نظام چ تھوڑی گڑبڑ ہو گئی، لیکن کوئی نہیں، کر لاں گے ایہنوں سدھا پدھرا۔ سوال ایتھے ایہہ ہے کہ پچھلے 2 سالاں توں زیادہ عرصے دے وچ اقتدار دی جیہڑی بھج نس ہیگی ہے، ایہہ کیہڑے بندے دے ہتھ وچ سی؟ اس نظام نوں ٹھیک کرنا، ایہہ وی کم از کم ٹھیک ہے، سسٹم بہہ گیا، اٹھ گیا، سوں گیا، جو مرضی ہو گیا، سسٹم بھج گیا۔ بس ایہہ دس دیو بھئی ایہہ ذمہ داری نظام نوں ٹھیک کرن دی، جیہڑا سسٹم ہے، ایہہ آخری نوں ٹھیک کرن دی ذمہ داری کیندی سی؟ کی اس ملک دے غریب عوام ہر واری ایہہ خالی دلاسے، کھوکھلے دعوے ایہی سندے رہن گے؟ ساڈے وڈیاں جیہڑے نا، اوہ سن سن کے بڈھے ہو گئے ہیں، اسی وی بڈھے ہونے پئے ہاں، گلاں اوتھے دیاں اوتھے ہی نیں۔ ہن ذرا وزیر داخلہ دے اس نویں اور حیران کن مشورے دے اتے وی غور کر لو۔ انہاں نے وزیر اعظم نوں اک مشورہ دتا ہے اور کہندے نیں کہ وفاقی کابینہ دے تمام وزراء دی کارکردگی دا باریک بینی نال جیہڑا نا جائزہ لیا جاوے، کوئی ایسا لایا جاوے سسٹم کہ انہاں دا باریک بینی نال جیہڑا نا انہاں دا جائزہ لوو تے اوہ دیکھو کہ بھئی کیہدی کارکردگی چنگی ہے، کیہدی نہیں۔ اور ایہہ اہم جانچ جیہڑی ہے کسے حکومتی ادارے نوں بچاؤن واسطے یا کسے تھرڈ پارٹی توں کرائی جاوے۔ اور اس جانچ دے تمام تر نتائج جیہڑے نیں اوہ فیر عوام دے سامنے رکھے جان کہ فلانا بندہ ٹھیک نکل آیا، ایہنوں لا دیو وزیر۔ انہاں دے بقول تھرڈ پارٹی اس جانچ توں جیہڑا نا اوہ صاف پتہ چلائے گی کہ کیہڑا جیہڑا نا اپنی وزارت دے اتے کم کردا پیا، کیہڑا نہیں، اور کیہڑا غفلت نال کم کردا پیا۔ تسی ایہہ چیز سوچو کہ محسن نقوی صاحب ایہہ کیہڑے وزیر دی گل کردے پئے آ۔ تہانوں کچھ کچھ تاں اشارہ لگ گیا ہوئے گا پتہ کہ بھئی ایہہ گل کیہڑے پاسے نوں جاندی پئی ہے۔ سمجھ تاں تسی گئے ہووگے کہ تسی سمجھدار ہو۔ نہیں آئی سمجھ؟ اوہو، وزیر دفاع خواجہ آصف دی گل ہوندی پئی ہے۔ اوہناں نے اوہناں دا ناں نہیں لیا۔ محسن نقوی دے اتے سب توں زیادہ تنقید کیہنے کیتی ہے؟ خواجہ آصف صاحب نے۔ ہن اوہناں دے نال حساب کتاب تاں فیر برابر کرنا ہے کہ نہیں کرنا؟ ایہہ محسن نقوی دا خواجہ آصف نوں واضح پیغام ہے کہ تھرڈ پارٹی توں جانچ کرا لو، جیہدی کارکردگی ٹھیک ہوئے گی، اوہ ساریاں دے سامنے آ جائے گی۔ آخر محسن نقوی نوں دیگر وزرا دی کارکردگی دے اتے جیہڑا نا اوہ پرکھن واسطے ایہہ تھرڈ پارٹی لیان دی جیہڑی ضرورت پیندی پئی ہے، ایہہ کیوں پیندی پئی ہے؟ ایہہ کی ڈرامہ چلدا پیا؟ اک پاسے حکومت دیاں کامیابیاں دے قصیدے نہیں مکدے پئے ہیں، اوہ لسٹاں تیار ہوندیاں پئیاں۔ وزیر اعلیٰ پنجاب مریم نواز صاحبہ دی پوری دی پوری ایڈی ایڈی کتاب بنی پئی ہے۔ پچھ کے دیکھ لو کارکردگی۔ عظمیٰ بخاری صاحبہ انگلاں تاں تہانوں ایس طرح ایس طرح کر کے گن کے دکھا دین گیاں کہ یہ دیکھیں، یہ کارکردگی، یہ کارکردگی۔ کتاباں تے کتاباں، لائبریری بن جائے گی۔ ہیں، تے دوجے پاسے آپدے ہی ساتھیاں دے اتے شدید شکوک و شبہات دا اظہار کیتا جا رہیا۔ محسن نقوی نے واضح کیتا ہے کہ حکومت پوری طرح مستحکم اور عوامی فلاح و بہبود دے منصوبیاں دے اتے تیزی نال کم کردی پئی ہے، لیکن زمینی حقیقت ایہہ ہے، عوام پچھدی پئی ہے کہ ساڈا والی وارث کون ہے؟ عام آدمی جاوے تاں کیہدے کولے جاوے؟ جیہڑے ساڈے مسائل نیں، اوہ کیہنے حل کرنے نیں؟ ٹھیک ہے، تسی آپس چ نظام ونڈ وونڈ لو، آ فلانی وزارت ایہنوں دے دیو، آ فلانی وزارت ایہنوں دے دیو، جو مرضی کر لو، ٹھیک ہے، تسی سانوں کھانے آ کھاؤ، لیکن کچھ ساڈے وی تاں ڈھڈ چ پاؤ، کوئی ساڈی وی تاں بھکھ مٹاؤ۔ لیکن نہیں، ایہہ گل بات اوتھے دی اوتھے ہی ہے۔ لیکن تسی ٹینشن نہیں لینی۔